سارے دمساز وی نہیں ہوندے، کجھ لوک ہمراز وی ہوندے نیں۔ اور ایں ویلے جناب ساڈے نال موجود ہن محترم ہمراز صاحب، انہاں نوں گزارش کریسوں کہ تشریف گھن آون۔ بابر ہمراز صاحب۔ جی۔ السلام علیکم۔ اے محترم جیہڑے حضرات دروازے چ تشریف فرما نیں، جیہڑیاں نشستاں ہن، مہربانی کرسن انہاں تے تشریف لے آون۔ تے محترم، ڈھیر سارا سفر کر کے اے تہاڈے تک پہنچی دا ہے۔ مقصد صرف اے ہوندا ہے کہ ایویں 2 منٹ اساں گل کرنی ہوندی ہے تے او گل سنان واسطے اسی اتنی دور توں آنے ہاں۔ خدا کو جب پیار آیا۔ محترم امجد ہرل صاحب۔ ذرا خاموشی، ذرا پلیز خاموشی۔ House in order جی۔ خدا کو جب پیار آیا تو یوں کچھ ابتدا کر دی۔ خدا کو جب پیار آیا تو یوں کچھ ابتدا کر دی، خود کو خود سے لے کے خود ہی شکل مصطفیٰ کر دی۔ بڑی مدت پس پردہ رہے ہیں رازداں بن کر۔ بڑی مدت پس پردہ رہے ہیں رازداں بن کر، چھپی ہوئی ذات نے اک ذات اپنی آشنا کر دی۔ اور جب اللہ نے یہ چاہا کہ ان کی چاکری بھی ہو۔ جب اللہ نے یہ چاہا کہ ان کی چاکری بھی ہو، تب کائنات خالق نے یہ آدم سے سجا کر دی۔ اور انہی کے پیار میں رب نے زمیں پہ گھر بھی بنوایا۔ انہی کے پیار میں رب نے زمیں پہ گھر بھی بنوایا۔ کبھی ملتے یہاں آ کر، کبھی عزت بلا کر دی۔ کبھی ملتے یہاں آ کر، کبھی عزت بلا کر دی۔ خدا ہو اور قسمیں کھائے۔ توجہ چاہنا بھائی۔ خدا ہو اور قسمیں کھائے، مقام ان کا وہی جانے۔ خدا ہو اور قسمیں کھائے، مقام ان کا وہی جانے۔ یہ عرش و فرش پھر نبیوں کی سلطانی عطا کر دی۔ اور حد کیا ہے، کوئی انسان بھی ہمراز نہ جانے، حوالے ان کے ہی رب نے ہر ایک اپنی رضا کر دی۔ بہت مہربانی سائیں، بہت شکریہ۔ اچھا جی، پنجابی سنانے۔ پریشان نگاہیں اچ پھٹن دے منظر جیویں بند کیتے نیں، اے شام توں پچھ۔ اپنا او دوہڑا سنانا ہمراز، میں اپنے بخت کدے کسے نال۔ جی ٹھیک۔ پریشان نگاہیں اچ پھٹن دے منظر جیویں بند کیتے نیں، اے شام توں پچھ۔ ہر ہنج تے تیری قدم رنجائی ہا، جدے لڑھیاں اپنی لام توں پچھ۔ تے جیہڑی حالت وچ تیرے راہ توں اٹھیاں۔ سارا ملک گواہ ہے۔ عام توں پچھ جنوں پرت کے ہکری ویکھ نہ سگیوں، ہمراز دے اجن سلام توں پچھ۔ ڈٹھا کوئی نہ اج تائیں چھڈ کے جاندا، شامی پتن تے روندا سنگتی۔ ڈٹھا کوئی نہ اج تائیں چھڈ کے جاندا، شامی پتن تے روندا سنگتی۔ میں انج وی دل نوں حوصلے دتے ہن، ہمراز جے ہوندا سنگتی۔ میں انج وی دل نوں حوصلے دتے ہن، ہمراز جے ہوندا سنگتی۔ زندگی دے آخری وقت تاں آ کے میرے کول کھلوندا سنگتی۔ ساہ انج وی جھٹ تائیں مک جانے آئے، میتھوں آپ نہ کھوندا سنگتی۔ مہربانی سئیں، شکریہ۔ غلط سوچاں دے باغی نوں سزا کردار کیوں دیندا ہے؟ سئیں، اتنی خاموشی نال سنسو نا تے یا مینوں لگنا میں غلط پڑھدا پیا تے یا لگنا پیا۔ جی ہاں۔ غلط سوچاں دے باغی نوں سزا کردار کیوں دیندا ہے؟ صنم ویکھن گوارا نہیں تاں اکھ بیدار کیوں دیندا ہے؟ صنم ویکھن گوارا نہیں تاں اکھ بیدار کیوں دیندا ہے؟ اے مد بھریاں نگاہواں وچ حیا مسند پذیر اے گر۔ پوری توجہ بھائی۔ اے مد بھریاں نگاہواں وچ حیا مسند پذیر اے گر، وت محبوب شکلاں نوں نظر دے وار کیوں دیندا ہے؟ وت محبوب شکلاں نوں نظر دے وار کیوں دیندا ہے؟ دعاواں دے سرخ چہرے تے زردی موت دی کیسی؟ دعاواں دے سرخ چہرے تے زردی موت دی کیسی؟ اگر ناکام قسمت ہے تاں وت اعتبار کیوں دیندا ہے؟ دعاواں دے سرخ چہرے تے زردی موت دی کیسی؟ اگر ناکام قسمت ہے تاں وت اعتبار کیوں دیندا ہے؟ او پوجا دا پجاری اے، میں اس حد تک وی واقف ہاں۔ او پوجا دا پجاری اے، میں اس حد تک وی واقف ہاں۔ جیہڑا اقرار نہیں کردا، گریباں تار کیوں دیندا ہے؟ جیہڑا اقرار نہیں کردا، گریباں تار کیوں دیندا ہے؟ اور کوئی ہمراز آ لیندا ہے پناہ کجھ دیر جیون لئی، حسن توں کہیں وی نہیں پچھیا، اے اس نوں ہی مار کیوں دیندا؟ مہربانی سائیں۔ جیسا کہ سانوں ایہہ آرڈر ہن بھئی مختصر حاضری۔ جی ہاں۔ آخری سائیں، میں اپنی منزل تے آواں، مقصد تے۔ اور صرف چند منٹ تہاڈا وقت ضائع کرنا ہے جی۔ لیکن ایندے واسطے شرط توجہ ہے، انہاں گلاں تے مجمعے نہیں، ضمیر بولدے نیں کہ خدا تیرے جہان اندر تیرا انسان جو کردا ہے۔ محترم، خدا تیرے جہان اندر تیرا انسان جو کردا ہے، یقین رکھداں، ایمان رکھداں، صلہ اس دا ہی سوپردا ہے۔ رسالت اور امامت دے قدم تھلے وی ایہہ تخت ہے۔ رسالت اور امامت دے قدم تھلے وی ایہہ تخت ہے۔ ایسے شاہی دے نااہل یزید ارگے وی بدبخت ہے۔ کدائیں نوح اور کدائیں موسیٰ، کدائیں فرعون وی آہی۔ ایہہ سب تاریخ دسدی اے جدے کوئی کون وی آہی۔ یزیدیت دا تاریخ وچ اگر کردار ویکھو تاں، تخت اتے نظر اوسی بڑا بدکار ویکھو تاں، ایسے شاہی تے غیرت مند کوئی مختار وی ملسی۔ ایسے شاہی تے غیرت مند کوئی مختار وی ملسی۔ عقیدت، حق تے جرات دا بڑا شاہکار وی ملسی۔ اجن غیرت جو زندہ ہے، کوئی قاسم ضرور ہوسی۔ جداں حق سچ منا لیسی، تاں ہر دل اچ سرور ہوسی۔ میرا مقصد تعریفاں نہیں، میں ہک عنوان دسنا ہے، جیہڑا کلمے عطا کیتا ہے، او پاکستان دسنا ہے۔ جیہڑا کلمے عطا کیتا ہے، او پاکستان دسنا ہے۔ ایندی مٹی دے وچ رچ گئے نے کتنے لہو شہیداں دے۔ ایندی مٹی دے وچ رچ گئے نے کتنے لہو شہیداں دے۔ ایندے واسی وچیندے ہن روزانہ سر امیداں دے۔ ایندے واسی وچیندے ہن روزانہ سر امیداں دے۔ کئی معصوم کلیاں نوں درندے کھا چبا گئے نے۔ پوری توجہ چاہنا بھائی، اتنی خاموشی نہیں چاہیدی۔ یا مینوں آکھو توں غلط، لے جا۔ ٹھیک ہو گیا۔